جڑی جاتے حسین کٹھے تے جتھے دفنے ایک جا نہیں جڑا درمیانی فاصلہ بن دیا لیا قرآن رکھ میرے سر دیا درمیانی فاصلہ غازی دی مائن گئیے جویں حسین اکبر لگیا کچی قبر تے ہاتھ مار کے آدھیے باہرہ سوار ملن آئے نہیں آواز آندے باہرہ تیرے اکبر دے ارمان آدھیے باہرہ تیرے اصغر دے منگلوی اپنی زواری منگلوی یار کربلا دی اپنی زواری منگلوی صدائے گریا دے جتنی بری آنکھوں باوجی نوکراں باہرہ تیرے اکبر دے ارمان قبول ہو سی تیرے اصغر دے ارمان آج تائیں غازی دی وفا سنیا آج اون دی وفا پڑھواں جس غازی نو وفا دے سبق پڑھائے کچی قبری چو ہاتھ باہر آئے چپ کرو مجلس کے دائیں دی ویندی سمجھو تے بات رونے یا کچی قبری چو ہاتھ باہر آئے آدھے اماں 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 جدو پنجوی باری حسین آکھے اماں ایڈے اوکھے سفر کر کے کیوں آئیے ہاتھ چوم کے آدھئے سردار دور وستے اومڑ ریت بھولتا نہیں ویندی آئے آئے تھوڑے سمجھڑ تو صدقے بھائی تھوڑے سمجھڑ تو صدقے بھائی تھوڑے سمجھڑ تو صدقے قبر تے جھن پئی جی لکھواری سردار دور وستے اومڑ ریت بھول نہیں ویندی قبر تے جھان پئی سجاد دوڑے ہے فرات تے گیا ہے پانی کپڑیاں تے لاکے نا فرات دا بی بی دے منہ تے آکے کپڑا نچوڑیا اک کھلی آدھیے عابد اے پوری کربلا ویکھنا تیرا کم ہے ساڑھا کم نہیں اے تیرا کم ہے سجاد میں نو دس کتھے ماشکی آخر تے ماتم یا دعائے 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 اچھا کتھے ماچ کی میں غازی نہ لے گل کرنی جتھے آج بین الارمین اوتھے سجاد بائن اپ کے ٹریے جڑی جاتے بابے مرادے جتھے غازی دی مانل منصوب دروازے اس جاتے آکے منہ دے بھار جھڑیے غازی دی ماں عقل مار کے آدھیے میرا بڑا ہائی قبر چھوٹیے آواز آندے نہ روا پوری کربلا ماریا نے آواز آندائی رہائے آئیو موتے ماتم کرنا لے عددارا وین میں کرساں تے تو قرلندہ ویسے وین دی پہلی سطر سن لو نیاز حسین من پڑھن دی بھی ہے پہلی سطر سن لو اگلی سطر تے جڑا شیعہ تے عددار ماتمی ہے وہ دا ہاتھ ہویا تے سر دے نایا من ورمان لمسی کھلوتے بیٹھے عددار غازی دے قبر دے نال پیرواؤں دو زانو آکے بہ گئی رو رو کے آدھئے وے عباد قبری جو جواب آئے جی اماں رو دیئے تے رو کے آدھئے اے عمر تنائی اور میرے سفران دی اور تیتھوں پچھنا آیا ایک گالے غالیہ دے کیڑی گال رو رو کے آدھئے تو کتائے غالی ہوئے نٹ بیاں ویچ ہو جدہ آلیہ کھولے یا حسین ہو تو کتائے غالی ہوئے نٹ بیاں ویچ عبادت قبول فرما جی جتنی باری آنکھو میری نوکری ہے لکھ لکھ واری رو رو کے آدھیے تو کتائے غالی سارے ماتم کرو چھا ہو تو کتائے غالی ہوئے نٹ بیاں ویچ ہو جدہ یا لیا کھولے والے تُسا ماتم کی تے میں وین پورا کر دے غالی دے ٹکڑے قبری جو باہر آئے تے آواز آندیے گلے نہ دے میں بھیڑ بھرا دی